بسم اللہ الرحمن الرحیم ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما بابا دے بلند ٹھٹھٹے حضور دی بارگاہ دے وچ درود و سلام دا نذرانہ پیش کرو چا کوئی زبان خاموش نہ رہے الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا رحمت للعالمین الصلاۃ والسلام علیک یا خاتم النبیین اللہم صلی علی سیدنا و مولانا محمد مفتاح الخیر والاسرار ومغلاق الشر والظلمات وآلہ وبارک وسلم بلا تاخیر بلا تمہید رکھ سکھ سرکار دی سینے وچ تیرے دل دا گلشن پھل ویسے رکھ سکھ سرکار دی سینے وچ تیرے دل دا گلشن پھل ویسے دے رب کو واسطہ عربی دا تھی برکت ہر پل پل ویسے سبحان اللہ دا بچا رکھ سکھ سرکار دی سینے وچ تیرے دل دا گلشن پھل ویسے دے رب کو واسطہ آقا دا تھی برکت ہر پل پل ویسے محبوب کریم دے صدقے پل طوفان مصیبت ٹل ویسے تسکین درود حضور تے پڑھ تیری ہر مشکل تھی حل ویسے تسکین درود حضور تے پڑھ تیری ہر مشکل تھی حل ویسے حب باجوں علم ہے بے فائدہ رکھی گال یاد یقین دے وچ حب باجوں علم ہے بے فائدہ رکھی گال یاد یقین دے وچ لجپال ثانی نہیں لبھنا کونین چ گول زمین دے وچ حب باجوں علم ہے بے فائدہ رکھی گال یاد یقین دے وچ لجپال ثانی نہیں لبھنا کونین چ گول زمین دے وچ تے بے مثل خدا بے مثل نبی اے بیا خلل نہ سٹ تسکین دے وچ قرآن تا صحیح ترجمہ دس تے دو نمبری نہ کر دین دے وچ سمجھ آئیے سبحان اللہ حب باجوں علم ہے بے فائدہ حب باجوں علم ہے بے فائدہ رکھی گال یاد یقین دے وچ خدا پیت پالے او پیتے میرا توجہ خدا پیت پالے او پیتے گڑے دے خدا پیت پالے او پیتے گڑے دے او نا بڑے بڑے مسیدے گڑے دے وہ تو متھے دے محراب تختے نہ پھلی خدا پاک تسکین نیتے گڑے دے حب باجوں علم ہے بے فائدہ اسا جگ فانی دے وچ آتے کیا کرنا ہاں کر کیا چھوڑے تے در حق طرفیاں حق دارے گیا اسا کئی مظلوم روا چھوڑے تے ہاں سے مجرم شکل نہیں بدلیا کرتا ہے محبوب وفا چھوڑے اسا نہ بچتے تسکین ہاں سے تے صحیح نظام سکو بچوا چھوڑے اسا نہ بچتے تسکین حاصل ایک جاہوں پاک نبی گزرے غمناک آواز سنے دی ہے ایک قیدی کہیں جا قید کیتے آواز جو واضح تھی دی ہے انسان تا نہیں کوئی بئی چیز ہے آواز جڑا پر کی دی ہے سرکار میری امداد کرو آواز وہ ہے ہرنی دی ہے کتی عرضی ہرنی مدری کو میں بال رہا دے بالو سا میرے زامن تھی وہ بانے کو میں کھیر پلا دے بالو کریم ضمانت دے ہرنی کو صحیح چھڑوا چھوڑے محبوب کریم ضمانت دے ہرنی کو صحیح چھڑوا چھوڑے میری لاج رکھوامی بالا میں یہ جملہ صحیح فرما چھوڑے کہ بھجتے ہرنی والے کو سب حال حوال سنا چھوڑے کہ سرکار کو ضامن دے یہاں یہ کرم حضور کما چھوڑا سرکار کو ضامن دے آئیاں سرکار کو ضامن دے آئیاں یہ کرم حضور کما چھوڑے تے پاک آخر پیگے ہرنی کو کر دیر تے امری بھول دے پیوں لجپال حضور دی خدمت وچ اساں کھیر نہیں پیندے جلدے تے پئی واپس ہرنی آندی ہے محبوب میٹھے لجپال لکھے پئی واپس ہرنی آندی ہے محبوب میٹھے لجپال لکھے کئی قسمت بدل یہودی دی جنہ ہرنی ناہن بال لکھے محبوب تے قدمیں بے چکھے پہ تے جنہ سیدہ قرب کمال لکھے محبوب تے قدمیں بے چکھے پہ جنہ سیدہ قرب کمال لکھے اسا ہوں محبوب دے امتے ہیں اسا ہوں محبوب دے امتی ہیں احسان عظیم غفور دا ہے تسکین دیوانہ تھی مر گئے وچہ نکھا کھول کا حضور دا ہے تسکین دیوانہ تھی مر گئے
تسکین دیوانہ تھی مر گئے جے ڈٹھا کل کا حضور دا ہے کہ کتے مدنی نال عبید میرے وال توجہ کتے مدنی نال عبید جی میں جے پیار ہوئے تا ہی ہوئے کوئی جانے سے دا سبحان اللہ پر پاسے کسی نے ہی مدنی دی کر جرم دی پاس پھل چس ریکھی پاسے کسی نے ہی مدنی دی کر جرم دی پاس پھل چس ریکھی کہ کر فیدہ قربہ لوکی دا لا آپ کو کس پھل چس ریکھی ایک پانچ تن دے آپا نوکر ہیں اولاد کو ڈس پاسے کسی نے ہی مدنی دی کر جرم دی پاس پھل چس ریکھی کہ کر فیدہ قربہ لوکی دا لا آپ کو کس پھل چس ریکھی کہ پانچ تن دے آپا نوکر ہیں اولاد کو ڈس پھل چس ریکھی اکرام حضور دے ظلفیں دے پھر پالا میں جب پھل چس ریکھی کہ کتے مدنی نال عبید جی میں جے پیار ہوئے تا ہی ہوئے کتے مدنی نال عبید جی میں جے پیار ہوئے تا ہی ہوئے اے حبشی پاک بلال جی میں حبدار ہوئے تا ہی ہوئے اکرام جو کیتے پاک ایلی اعتبار ہوئے تا ہی ہوئے کتے مدنی نال عبید جی میں جے پیار ہوئے تا ہی ہوئے اے حبشی پاک بلال جی میں حبدار ہوئے تا ہی ہوئے اکرام جو کیتے پاک ایلی اعتبار ہوئے تا ہی ہوئے وہ صدیق ہے جی میں مدنی دا جے یار ہوئے تا ہی ہوئے صدیق ہے جی میں مدنی دا جے یار ہوئے تا ہی ہوئے اے حدیث ہے کو پاڑے کو صدیق سائنہ سونی دی بھئیے خدا سونا خوش ہے سبحان اللہ تو خوش ہوئے تا سبحان اللہ اچھے بات حدیث ہے کو پاڑے کو صدیق سائنہ سونی دی بھئیے خدا سونا خوش ہے حکم جو حبیب خدا کر دیتا ہے جب سب شک لٹائیے خدا سونا خوش ہے رکھیں کھاتے میں سکھنی صدیق سوئنی وہاں آیا چاہیے خدا سونا خوش ہے نبی صحیح پچا مونٹے 3 میل چاڑی جنہیں تے جو تھئیے خدا سونا خوش ہے نبی صحیح دے رلے تے صدیق گارے تے بیچ جھوک لئیے خدا سونا خوش ہے یہ نام صدیق کونجو ڈگیدہ نہ کھری ہٹائیے خدا سونا خوش ہے لعاب دہن صحیح نے لاتا ہے دیکھو وہ دیکھو شفا ملتی پئیے لعاب دہن صحیح نے لاتا ہے دیکھو شفا ملتی پئیے خدا سونا خوش ہے لعاب دہن صحیح نے لاتا ہے دیکھو شفا ملتی پئیے خدا سونا خوش ہے اصل جو قضا تھا یہ مولا علی دی ادا صحیح پڑھائیے خدا سونا خوش ہے سبحان اللہ ضرور کیا یہ مولا علی دی اصل جو قضا تھا یہ مولا علی دی ادا صحیح پڑھائیے خدا سونا خوش ہے لگے تیر حضرت قطادہ کو آخر تا آنکھ صحیح پڑھائیے خدا سونا خوش ہے کہ جابت دی دعوت جابت دی سونے جب بکری کو ہائیے خدا سونا خوش ہے اپنے چاک کو ہائیے بلاؤ بکری زندہ کر دکھائیے خدا سونا خوش ہے کہ کر کھارے کھوچ سجا صحیح نو آبے ختم تھئی کنائیے خدا سونا خوش ہے فقط کھیر دے ایک پیالے تو آقا جا خلقت رجائیے خدا سونا خوش ہے تے وضو جا کرن ہاں میرے سونے آقا صحابہ سنائیے خدا سونا خوش ہے نہیں پانی وضو دا تلے ڈھان دے دے وہ کھڑن ہتھے چاہیے خدا سونا خوش ہے وہ کوئی منہ دے کوئی سیر دے کوئی سینے دلا دے عقیدت دے صحیح کوئی منہ دے کوئی سر دے کوئی سینے دلا دے صحابہ اکرام نہیں کہنا کیا ہاں صحیح حدیث سے لکھا ہوا ہے قرآن سے لکھا ہوا ہے توجہ ہے اس کو دلیل نہیں مانتا نبی سید عشق عاشق نبی دا نبی سید عشق عاشق نبی دا آخری جملے نبی سید عشق عاشق نبی دا چبتری کٹھائیے خدا سونا خوش ہے وہ آقا دے رستے تے داڑھی بہاری وہ کھڑا جو پڑھائیے خدا سونا خوش ہے کہ مولا علی سید کو خیبر دی فتح جا ہاتھ میں جب تھمائیے خدا سونا خوش ہے کہ عشرہ مبشرہ تو جنت دی خوش خبری آقا سنائیے خدا سونا خوش ہے وہ زہرا دی جوڑی کو جنت دی سرداری دی پگ پوئیے زہرا دی جوڑی کو جنت دی سرداری دی پگ پوئیے خدا سونا خوش تھی خرچ ہے کتنا دین ہوتے میری زہرا سین تے چین تو پچ
ہر کم دا بسم اللہ پڑھ کیتا آغاز کر رب دی تو بارگاہ وچ کیتی نیاز کر چاہندی جگر حیاتی گزرے سکون وچ تسکین وال خدا دی پڑھی نماز کر سبحان اللہ کتنا دین ہوتے جے راز دے وچ رب راضی ہے ہر وقت مراز کو نہ چھوڑی محبوب کریم نسے جینے تو ہوں انداز کو نہ چھوڑی انجام دی بارت رب کو ہے سونے آغاز کو نہ چھوڑی تسکین جیتے جد جان ہے پنج وقت نماز کو نہ چھوڑی کیا خط ہے کتنا دین ہوتے میری زہرا حسین دے چین تو پچھ جو ہے سبحان اللہ تیرا خرچ نہیں تھیا تیرا خرچ تھی گیا تو نماز بنا کھنا میں ہاں کیا خط ہے کتنا دین ہوتے میری زہرا حسین دے چین تو پچھ کر پلے چی پیاسے منظر دا ہے درد نور العین تو پچھ تے مس رہن دے کھوٹ کو ہے کی میں وہ در کھڑکا دارین تو پچھ میرے گھر بیٹھے تسکین تے کو تو دین دا خرچ حسین تو پچھ تسکین تے کو تو دین دا خرچ حسین